الحمد لله وحده والصلاة والسلام على من لا نبي بعد. اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى إنك حميد مجيد. أعوذ بالله السميع من الشيطان الرجيم. والذين يقولون ربنا هب لنا من أزواجنا وذرياتنا قرة أعين واجعلنا للمتقين إماما. واجب الاحترام سامعین محترم، اللہ احکم الحاکمین دی حمد و ثنا دی بعد بے شمار لا تعداد درود و سلام امام الانبیاء امام الحرمین سید الثقلین شفیع المذنبین رحمت للعالمین جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم دی ذات گرامی دے صاحبو اور عزیز ساتھیو، جس مبارک موقع تے اج دا ایک پروگرام انعقاد پذیر ہے،
کہ خوشبخت نوجوان بچیاں نے اللہ دی توفیق نال قرآن پاک دی دولت اور نعمت نو اپنے سینیاں دے اندر محفوظ کیتا ہے۔ یقیناً مبارک باد دے مستحق نے والدین، طلبہ، اساتذہ، منتظمین اور معاونین، جنہاں کولوں رب العالمین دعوت و تبلیغ دے اس مشن نو جاری و ساری رکھے ہے، اللہ اپنی رحمت دے نال ان بچیاں نو صحیح معنی دین دا خادم بنائے اور اساتذہ واسطے، والدین واسطے انہاں نو صدقہ جاریہ بنائے۔ انسان تے اللہ دے بے شمار انعامات اور احسانات، انسان اگر انہاں دا شمار کرنا چاہے تو شمار نہیں کر سکتا، اور اگر انہاں دے بدلے مالک دا شکریہ ادا کرنا چاہے تو شکریہ ادا کرن دا حق ادا نہیں کر سکتا۔ اتنے زیادہ انعامات نے، احسانات نے کہ اس مالک نے مال، دولت، کاروبار، عزت، شہرت، وقار عطا فرمایا۔ ایکو بند کر دی، کون سپیکر، ایکو بند کر کے آواز بھی سادہ کر۔ یہ ساریاں نعمتاں اللہ ذل جلال وال اکرام نے عطا فرمائیاں نے، اور انہاں نعمتاں دے نال نال ایک بڑی نعمت، بڑی دولت او ہے اولاد دی نعمت، اور بطور خاص اولاد بھی ایسی جیڑی نیک ہوئے، فرما بردار ہوئے۔ جس طرح مال دیاں دو صورتاں نے، مال او فائدہ مند جیڑا اللہ دے رستے اندر قربان کر دیتا جائے، اور جیڑا مال اللہ دی نافرمانی اندر خرچ ہوئے یا او دی زکات ادا نہ کیتی جائے، ایسا مال وبال جان بن جائے گا، اولاد بھی اوہی فائدہ مند دنیا آخرت دے اندر جیڑی اولاد اللہ او دے رسول اور ماں باپ دی فرما بردار ہوئے گی۔ اس نیک اولاد دے فائدے ہی فائدے نے، جس طرح مال او فائدہ مند جیڑا اللہ دے راج خرچ ہوئے، اس طرح اولاد بھی او فائدہ مند جیڑی اولاد اللہ رسول اور اپنے ماں باپ دی تابعدار ہوئے۔ اس واسطے دوستو آؤ ذرا اللہ ذل جلال وال اکرام دے قرآن دے الفاظ دے اگر غور کریے
تو اینا دونا چیزان دا تذکرہ اللہ نے قرآن پاک دے اندر بطور خاص فرمایا ہے، مال دا بھی اولاد دا بھی، اور اولاد دے بچوں بھی بطور خاص بیٹیاں دا تذکرہ اللہ جلال و اکرام نے فرمایا ہے۔ ذرا قرآن دے الفاظ دے غور فرمانا، اللہ ذوالجلال فرمان دینے المال والبنون، کیا دو؟ ویسے تھی میرا ٹائم ڈیڑھ گھنٹہ ہو گیا، اس کے ہیتے بیٹھے ہیں پورا ہو گیا، میرا خیال ہے لدھیانوی صاحب دے خطاب ہونا چاہیے تھے۔ چلو چونگے دے طور پر چار گلہ میں لدھیانوی صاحب کو پہلا کوشش کرنا تواڈی خدمت دی اندر پیش کر سکا، ایدی ایکو یار بند کر کے آواز ایدی ٹھیک کر، آواز ٹھیک کر۔ اللہ ذوالجلال والاکرام نے قرآن پاک دے اندر دو چیزاں دا بطور خاص تذکرہ فرمایا، اللہ ذوالجلال فرمان دینے المال والبنون، المال والبنون زینت الحیات الدنیا والباقیات الصالحات خیر عند ربک ثوابا و خیر عملا۔ اللہ ذوالجلال فرما رہے نے مال دا تذکرہ، اولاد دا تذکرہ، بیٹیاں دا تذکرہ رب العالمین نے بطور خاص قرآن پاک دے اندر بیان فرمایا، المال والبنون، مال تے تواڈے بیٹے، یہ دونوں چیزاں کی نے؟ زینت الحیات دنیا، مال بھی دنیا دی زینت تے تواڈے بیٹے بھی دنیا دی زینت نے۔ اور واقعتا نی اللہ ذوالجلال والاکرام نے انہاں نوں دنیا دی زینت بنا دیتا، دولت ہوئے، کاروبار ہوئے، عزت ہوئے، شہرت ہوئے اور وقار ہوئے۔ اللہ ذوالجلال والاکرام نے کچھ چار ٹکے عطا فرمائے ہوئے، لوگ اٹھ اٹھ کے سلامہ پیش کر دینے، لوگ ادب کر دینے، حیاء کر دینے، احترام کر دینے، لوگ سجے کھبے ہوں دینے۔ کیوں؟ یہ دے پلے چار ٹکے ہیں، اے چون جیاں جو بیٹھا ہوئے، غریب آدمی ہوئے، مارا بندہ ہوئے، وہ بڑی بھی عقل دی دنائی دی گل کرے، چون جیاں جو بیٹھ کے بڑی بھی عقل دی گل کرے نا، تے پھر بھی سجیوں کھبے آگن گے کی آر میلے چبلائی مار دھا رہی نا، کچھ آج دی گل بھی کر چھڑے آگر۔ تے چار ٹکے ہون تے جیاں جو بیٹھا ہوئے، تے پاہمیں کسے لے ہولی بھی گل کرے، وہ اندھے بلے بلے کمال کر چھڑیا، کیسی جناب افلاطون علی گل کیتیا، ایڈی عقل مندی آلی، ایڈی دنائی آلی۔ تیری دولت نے انسان ہے نا انسان، میری غربت نے میرے فن کا اڑایا ہے مزار، تیری دولت نے تیرے عیبوں کو چھپا رکھا ہے، یہ نظام رب العالمین دائے۔ اللہ نے دولت مال عطا فرمایا، لوگ اٹھ کے عزت کر دینے، احترام کر دینے، اور آمینہ دلال جناب محمد کہہ دو صلی اللہ، ہمت کرو تھوڑی جی، صلی اللہ ہو۔ سپیکر آلے بیلی میں یاد ہے بطر نہیں یا پہلے دن آیا ہے، دیدی آواز ایکو بیس دونوں بند کر کے آواز دی ٹھیک کر، غور فرمانا ذرا۔ اللہ ذوالجلال دے پاک پیغمبر علیہ السلام تے قرآن نازل ہو رہا، رب العالمین نے بیٹے آنو بھی زینت آکے پتر ہون سچے کھپے اگے پیچھے، بابے اوری پتران دے وچکار بیٹھے، لوکیاں دے نے بابے اوری پتران دے وچ چھپ گیا نے، لک گیا نے۔ دولت بھی دنیا دی زینت، اولاد دے بیٹے بھی دنیا دی زینت نے، لیکن رب العالمین دا قرآن اعلان فرما رہا، نہ دولت ہی سب کچھے، نہ بیٹے ہی سب
کچھ نے اصل گل کی ہے والباقیات الصالحات والباقیات الصالحات خیر عند ربک ثوابا و خیر اعمالا برادر آئیے ذرا غور فرماندے جانا میں جڑی بات کہنا چاہنا نیک اولاد دا دنیا دے اندر بھی فائدہ نیک اولاد دا قبر دے اندر بھی فائدہ ہوئے گا نیک اولاد دا کل میدان حشر دے اندر بھی فائدہ ہوئے گا سمجھنا ایوے نیک اولاد دے فائدے کی نے پروانے و قرآن دیو پہلا مسئلہ اے سمجھ لو اولاد عطا کرن والی ذات صرف رب العالمین دیئے اے مسئلہ پہلا سمجھنا اولاد عطا کرن والی ذات رب العالمین دیئے دنیا دے اندر پیسے نال بندہ کوٹھیاں خرید لیندا پیسے نال مربے خرید لیندا پیسے نال کاراں خرید لیندا میں تے آنا اس زمانے معاشرے دے اندر پیسے نال لوگ عزت خرید لیندے نے پیسے نال لوگ چدراواں تے اقتدار خرید لیندے نے مینوں اللہ ذل جلال دی قسم اولاد ایسی نعمت رب نہ دےوے تے پیسے نال لبدی رب نہ دےوے پیسے نال نہیں جے لبدے کیونکہ رب العالمین دے قرآن دا فیصلہ اللہ فرماندے نے للہ ملک السماوات والارض یخلق ما یشاء یہو لمن یشاء اناثا ویہو لمن یشاء الذکور او یزوجہم شکرانا و اناثا ویجعل من یشاء عقیما قرآن دا فیصلہ نوٹ فرما لو اللہ فرما دینے للہ ملک السماوات والارض اور دنیا جہان دے لوگو زمین و آسمان دیاں بادشاہیاں کلے عرش والے اللہ بولنے یا خلق ما یشاء اللہ دی ذات کل سارے اختیارات نے اللہ جو چاہے جویں دا چاہے پیدا فرما دے وے کالا بنا دے تے او دی مرضی گورا بنا دے تے او دی مرضی عقل مند پیدا کر دے تے او دی مرضی کم عقل بناوے تے او دیاں مرضیاں اکھاں تو نبی نہ پیدا کرے تے او دی مرضی لتاں تو معذور بنا دے تے او دی مرضی ہتھاں تو مجبور پیدا کر دے تے او دیاں مرضیاں اور اسے واسطے صاحب دل نے کیا اللہ ذل جلال والی کرام دے نظام دا نقشہ اپنے انداز دے اندر کھچ دا پیا ایک نانو رب اتنا دے وے ایک نا لاہوریو ایک نانو رب اتنا دے وے او بس بس کرن زبانو ایک نانو رب کچھ نہ دے وے او خالی جان جہانو اللہ ذل جلال اپنی مرضی دے مالک نے جو چاہ جویں دا چاہ اللہ ذل جلال تخلیق فرماندے نے پیدا فرماندے نے اگلا مسئلہ سمجھایا یا بولے میں یشاء اناثا و یا بولے میں یشاء الذکور
اللہ چاہے تے بیٹیاں ہی بیٹیاں عطا فرمائے، اللہ چاہے تے بیٹے ہی بیٹے عطا فرما دے، میرا رب چاہے بیٹیاں تے بیٹے رلوائیں نہیں پا چھڑے، رب چاہے تے اپنے فضل نال سب کو جی عطا فرما دے، اور اگلی مرضی بھی او دی چل دی ہے، خاوند بھی صحت مند، بیوی بھی صحت مند، عمراں ساریاں بیت گئیاں نے، اولاد دی نعمت دا منہ ویکھنا ہی نصیب نہیں ہویا، ترلے لیندا پیا منتا کردا پیا، آندے نے اللہ سونے کاراں ہے نے چلان والے کوئی نہیں، کوٹیاں ہے نے رہن والے کوئی نہیں، اللہ بلگام رب ہے نے لیکن اینا دے وارث دے مالک کوئی نہیں، اللہ دے دے پاویں اک تھی عطا کر دے، فرمایا میں نہیں دینا، میں مرضیاں دا مالک ہاں، میں کوئی کسے دا پابند دے دے وے تے اپنے دشمناں نوں دے دے وے، تے جے نہ دے وے تے اپنے پیاریاں نوں نہ دے وے، او یار سونے جے نہ دے وے خاوند تے بیوی صحت مند نے تے نہ دے وے، تے جے دین تے آئے تے مریم نوں بغیر خاوند عیسیٰ عطا فرما دے وے، مسجد دروازہ نہیں لنگ کے ویکھیا اودے لئی پتراں دیاں لائناں لا دے، جن نے کدی زندگی چ روزہ رکھ کے نہیں ویکھیا، اللہ نال کدی رابطہ تعلق جوڑ کے نہیں ویکھیا، اللہ اولاداں دی تے مال دی نعمت عطا فرما دے وے، تے جے نہ دے وے تے تہجد پڑھن والا، سجدیاں تے سجدے کرن والا، ہر سال عمرے ادا کرن والا، حج دیاں سعادت حاصل کرن والا، ترلے لیندا پیا تے نہیں دیتا، اوئے تے عام گل ہے نا، نہ دے وے تے اپنے نبیاں نوں نہ دے وے، بڈا باپ شعیب تے پت کوئی نہ، بولو تہاڈا بھی یقین گڑبڑی لگدا پیا، مرضی کی دی، اوئے ویکھ اپنے مالک دیاں قدرتاں، سبحان اللہ، بڈا باپ شعیب تے پت کوئی نہ، ایام بیٹیاں بکریاں چار دیاں، بھلا نہیں سی شعیب دا جی کردا، چکھے لذتاں اس بہار دیاں، پر اونوں کون آکھے توں کی کرن، اونوں کون آکھے توں کی کرن، اے تے مرضیاں مالک مختار دیاں، در اصل عقیدے دے گندیاں نے شانہ سمجھیاں نہیں کردگار دیاں، اللہ ذل جلال والی کرام کل طاقتاں نے ساریاں میرے مالک دے کول، پہلا مسئلہ اے سمجھایا اولاد دین والا کون ہے، اللہ ایک نمبر دو، اللہ کولو ہی اولاد منگنی ہے، تے جدوں اولاد منگنی ہے تے اولاد نیک منگیا کرو، نیری اولاد نہ منگیا کرو، اولاد جدو منگنی ہے نیک اولاد منگیا کرو، جناب خلیل علیہ الصلوۃ والسلام نے اپنے مالک دے کولوں سوال کر دے نے، عمراں وڈیریاں ہو گئیاں نے، عرض ہن وی اے کوئی کر دے نے، رب حبلی من بیٹا منگیا تے نیک منگیا، بیٹا منگیا تے
नेक मंगे है, फिर अल्लाह दुल जलाल ने अता भी फरमा दिता। मैं कुर्बान जावा सोने मालिका तेरिया कुदरता ते हिकमता, ओ तेरिया तू ही जानना, कोई दुनिया दा इंसान नहीं जानता। रब ने खलील दी दुआ नु शर्फे कबूलियत अता फरमा के देखे ना बेटा, ते नाल ही आर्डर देता फरमाया नु ले जा इहदी मां नु भी लिए, ते आ जिथे अज बैतुल्लाह ना अल्लाह सारिया नु ले जा। हौली हौली आमीन आखिया जाए, थोड़ी जो होर हौली आखिया जाए। राणा नसरुल्लाह साहब माशाल्लाह तशरीफ फरमा ने, ते ਐਂਜ ਤੁਸੀਂ ਪਰੇਸ਼ਾਨ ਅੱਜ ਬੈਠੇ ਹੋ ਲਾਹੌਰੇ ਚ ਜਿਵੇਂ ਕਰਫਿਊ ਅੱਲਾ ਰਹਿਮ ਕਰੇ ਲੱਗ ਚੱਲਾ, ਤੇ ਯਾਰ ਦਮ ਕਰਾਨ ਆਇਓ ਲੁਧਿਆਣੀ ਸਾਹਿਬ ਕੋਲ ਤੁਹਾਡੀ ਵਾਰੀ ਨਹੀਂ ਆਉਣ ਦੇਈ, ਐਂਜ ਪਰੇਸ਼ਾਨ ਹੋ ਕੇ ਬੈਠੇ ਹੋ। ਗੌਰ ਕਰੇ ਆ ਜੇ ਜ਼ਰਾ, ਮਰਜ਼ੀ ਕਿਹਦੀ ਚੱਲਦੀ ਏ ਹਰ ਹਾਲ ਅੰਦਰ, ਅੱਲਾਹ ਦੁਲ ਜਲਾਲ ਵਾਲੀ ਕਰਾਮ ਦੀਆਂ। ਖਲੀਲੁੱਲਾਹ ਅਲੈਹਿ ਸਲਾਮ ਨੂੰ ਨਾ ਅਤਾ ਕੀਤਾ ਬੇਟਾ ਤੇ ਨਾਲ ਹੀ ਆਰਡਰ ਦੇ ਦਿੱਤਾ, ਇਹਨਾਂ ਦੋਵਾਂ ਮਾਂ ਪੁੱਤਰਾਂ ਨੂੰ ਜੰਗਲ ਚ ਛਾੜਿਆ, ਤੇ ਸਾਡੇ ਵਰਗਾ ਹੁੰਦਾ ਨਾ ਤੇ ਉਹ ਆਂਦਾ ਤੇ ਫਿਰ ਐਵੇਂ ਸਾਹ ਨਹੀਂ ਚਾੜੇ ਨਾ ਹੀ ਦੇਵੇ ਆ, ਐਵੇਂ ਸਾਹ ਨਹੀਂ ਚਾੜੇ ਇਧਰੋਂ ਨਾ ਹੀ ਦੇਵੇ ਆ, ਇਹ ਵੀ ਨਹੀਂ ਆਖਿਆ, ਸੀ ਨਹੀਂ ਕੀਤੀ। ਆ ਜਿੱਥੇ ਬੈਤੁੱਲਾਹ ਦੇ ਲਾਗੇ ਥੋੜੀਆਂ ਜੀਆਂ ਖਜੂਰਾਂ ਮਸ਼ਕੀਜ਼ੇ ਚ ਪਾਣੀ, ਤੇ ਦੋਵਾਂ ਮਾਂ ਪੁੱਤਰਾਂ ਨੂੰ ਇੱਥੇ ਜਾ ਕੇ ਠਹਿਰਾਇਆ। ਆਪ ਅੱਲਾ ਦੇ ਪਿਆਰੇ ਖਲੀਲ ਅਲੈਹਿ ਸਲਾਤੋ ਵਸਲਾਮ ਵਾਪਸੀ ਦੀ ਰਾਹ ਲਏ। ਸੋਹਣਿਓ ਇੱਕ ਅਗਲੀ ਗੱਲ ਵੀ ਨੋਟ ਫਰਮਾ ਲਓ, ਔਲਾਦ ਵਾਸਤੇ ਮਾਲ ਦੀ ਦੁਆ ਕਰਦੇ ਹੋ, ਕਾਰੋਬਾਰ ਦੀ ਦੁਆ ਕਰਦੇ ਹੋ, ਕਾਰੋਬਾਰ ਦੀ ਤਰੱਕੀ ਦੀ ਦੁਆ ਕਰਦੇ ਹੋ, ਜ਼ਰੂਰ ਕਰਨੀ ਚਾਹੀਦੀ ਹੈ, ਪਰ ਇਹਦੇ ਨਾਲੋਂ ਪਹਿਲਾਂ ਔਲਾਦ ਦੀ ਦੀਨਦਾਰੀ ਦੀ ਦੁਆ ਕਰਨੀ ਚਾਹੀਦੀ ਹੈ, ਔਲਾਦ ਦੀ ਨੇਕੀ ਦੀ ਦੁਆ ਕਰਨ ਦੀ ਕੋਸ਼ਿਸ਼ ਕਰਨੀ ਚਾਹੀਦੀ ਹੈ। ਅੱਲਾਹ ਦੇ ਪਿਆਰੇ ਖਲੀਲ ਅਲੈਹਿ ਸਲਾਤੋ ਵਸਲਾਮ ਇਹਨਾਂ ਦੋਵਾਂ ਮਾਂ ਪੁੱਤਰਾਂ ਨੂੰ ਇੱਥੇ ਛੱਡਿਆ, ਆਪ ਵਾਪਸੀ ਦੀ ਰਾਹ ਲੈ ਲੈਂਦੇ ਨੇ, ਤੇ ਜਦੋਂ ਨਿਕਲੇ ਟੁਰੇ ਨਾ ਹਜ਼ਰਤ ਮਾਂ ਜੀ ਹਾਜ਼ਰਾ ਸਲਾਮੁਲਾਹਿ ਅਲੈਹਾ ਮਹਿਸੂਸ ਕੀਤਾ, ਖਲੀਲੁੱਲਾਹ ਖਾਮੋਸ਼ੀ ਨਾਲ ਵਾਪਸ ਤੁਰ ਚੱਲੇ ਨੇ, ਆਵਾਜ਼ ਦੇ ਕੇ ਬੁਲਾਇਆ, ਹਜ਼ਰਤ ਕਿੱਧਰ ਜਾ ਰਹੇ ਹੋ? ਚੁੱਪ, ਕੋਈ ਜਵਾਬ ਨਹੀਂ। ਮਾਂ ਜੀ ਨੂੰ ਜਿਹੜਾ ਖਦਸ਼ਾ ਸੀ ਉਹ ਸਹੀ ਸਾਬਤ ਹੋਇਆ, ਆਪ ਤਸ਼ਰੀਫ ਲੈ ਜਾ ਰਹੇ ਨੇ, ਆਵਾਜ਼ ਦੇ ਕੇ ਦੁਬਾਰਾ ਸਵਾਲ ਕੀਤਾ, ਅੱਲਾਹ ਦੇ ਨਬੀ ਕਿੱਧਰ ਤਸ਼ਰੀਫ ਲੈ ਜਾ ਰਹੇ ਹੋ? ਕੋਈ ਜਵਾਬ ਨਹੀਂ ਦਿੱਤਾ। ਮਾਂ ਜੀ ਨੇ ਫਿਰ ਦੁਬਾਰਾ ਸਿਬਾਰਾ ਸਵਾਲ ਕੀਤਾ, ਅੱਲਾਹ ਦੇ ਪਿਆਰੇ ਖਲੀਲ ਚਲੋ ਮੇਰਾ ਤੇ ਕੋਈ ਕਸੂਰ ਕੋਈ ਗਲਤੀ ਹੋ ਸਕਦੀ ਹੈ, ਇਹ ਦੁੱਧ ਪੀਂਦੇ ਬੱਚੇ ਦਾ ਵਾਲਾ ਕੀ ਕਸੂਰ ਹੈ, ਤੇ ਸਾਨੂੰ ਜੰਗਲਾਂ ਵਿੱਚ ਕਿਤੇ ਹਵਾਲੇ ਕਰਕੇ ਜਾ ਰਹੇ ਹੋ? ਅੱਲਾਹ ਦੇ ਪਿਆਰੇ ਖਲੀਲ ਨੇ ਕੋਈ ਜਵਾਬ ਨਹੀਂ ਦਿੱਤਾ। ਇਹ ਅੱਲਾਹ ਦੇ ਪਿਆਰੇ ਨਬੀ ਜੀ, ਚਲੋ ਇੰਨੀ ਗੱਲ ਦੱਸ ਜਾਓ, ਆਪਣੀ ਮਰਜ਼ੀ ਨਾਲ ਛੱਡ ਚੱਲਿਓ ਕਿ ਅਰਸ਼ ਵਾਲੇ ਦੀ ਮਰਜ਼ੀ ਨਾਲ ਛੱਡ ਚੱਲਿਓ? ਬਸ ਸਰ ਦੇ ਇਸ਼ਾਰੇ ਨਾਲ ਹੀ ਦੱਸਿਆ, ਹਾਜ਼ਰਾ ਇਹ ਤੇ ਰੱਬ ਦੇ ਆਰਡਰ ਚੱਲਦੇ ਨੇ, ਉਹਦੇ ਹੁਕਮ ਚੱਲਦੇ ਨੇ, ਔਰ ਮੈਂ ਤੇ ਸੋਚ ਰਿਹਾ ਸਾਂ ਜਨਾਬ ਖਲੀਲ ਅਲੈਹਿ ਸਲਾਮ ਦਿਲ ਦਿਲ ਵਿੱਚ ਸ਼ਾਇਦ ਫਰਮਾਉਂਦੇ ਹੋਣਗੇ, ਹਾਜ਼ਰਾ ਮੈਂ ਤੇ ਮੰਗ ਮੰਗ ਕੇ ਰੱਬ ਕੋਲੋਂ ਇਸਮਾਈਲ ਲਿਆ, ਅਜੇ ਤੇ ਮੈਂ ਇਸਮਾਈਲ ਨੂੰ ਰੱਜ ਕੇ ਵੇਖਿਆ ਵੀ ਨਹੀਂ, ਅਜੇ ਤੇ ਮੈਂ ਉਂਗਲੀ ਨਾਲ ਲਾ ਕੇ ਟੁਰਨ ਦੇ ਵੱਲ ਵੀ ਨਹੀਂ ਸਿਖਾ ਸਕਿਆ, ਅਜੇ ਤੇ ਮੈਂ ਇਸਮਾਈਲ ਨੂੰ ਲੋਰੀਆਂ ਵੀ ਨਹੀਂ ਦੇ ਸਕਿਆ, ਭਲਾ ਮੇਰਾ ਵੀ ਦਿਲ ਕਰਦਾ ਹੈ ਕਿ ਮੈਂ ਆਪਣੇ ਲਾਲ ਨੂੰ ਜੰਗਲਾਂ 'ਚ ਛੱਡ ਜਾਵਾਂ, ਹਾਜ਼ਰਾ ਆਪਣੀ ਮਰਜ਼ੀ ਨਾਲ ਨਹੀਂ ਅਰਸ਼ ਵਾਲੇ ਦੀ ਮਰਜ਼ੀ ਨਾਲ, ਤੇ ਜ਼ਰਾ ਲਾਂਭੇ ਹੋ ਕੇ ਨਾ ਪਹਾੜ ਦੀ ਦੂਸਰੀ ਲਾਂਭੇ, ਆਖਰ ਔਲਾਦ ਸੀ ਆਸਮਾਨਾਂ ਵੱਲ ਨਿਗਾਹਾਂ ਚੁੱਕੀਆਂ, ਤੇ ਫਰਮਾਉਂਦੇ ਨੇ ਰੱਬਾ ਨਾਲ ਇੰਨੀ ਔਲਾਦ ਦੀ ਨੇਕੀ ਵਾਸਤੇ ਦੁਆ ਕਰਿਆ ਕਰੋ, ਰੱਬਾ ਨਾਲ ਇੰਨੀ ਆ
اسکر تو من ذریتی بواد غیر زی سر اند بیت کل محرم ربنا لیقیم الصلاۃ فاجعل افئدۃ من الناس تهوی الیہم وارزقهم من الثمرات لعلهم یشکرون. اے عرشاں والے رب تیرے آرڈر حکم نہ جنگلاں تے چھڈ کے ٹر چلیا تے اے وی نہیں آکھیا وے تیرے کہن تے چھڈ چلاں ویکھی کیتے بھکھیا ہی نہ مار چھڑی اے وی نہیں آکھیا. اللہ دے پیارے خلیل دا انداز کتنا نرالا تے پیارا. پہلی جیڑی دعا کر دینے ربنا لیقیم الصلاۃ دعا ربنا لیقیم الصلاۃ اللہ انہاں نوں نمازی رکھی. آپ نمازی بننا پے گا جی اولاد نوں نمازی بنانا چاہنا ہے. اولاد دی تربیت واسطے ضروری ہے کہ پہلا اپنے اندر تبدیلی پیدا کریے. یہ نہیں ہو سکتا سردیاں دیاں راتاں نے فجر دی نماز دا ٹائم ہویا منڈے نوں اٹھایا اٹھو کاکا جم سیتے نماز پڑھ جا کے جماعت نال وہ اوکھا سوکھا اٹھیا اونوں گھروں باہر کڈیا آپ منہ رضائی چ دیتا تے پھر سو گیا. اگلے دن پھر اگلے دن پھر وہ منڈا آ کے کہا ابا تینوں بہت نمونیاں ہوندے ہے تے سانوں نہیں ہوندا آپ اس طرح پڑھ کے پیا تیرے کو نماز نہیں پڑھی جاندی. اولاد نو نمازی بنا نہیں تے پہلا آپ نمازی بننا پے گا. اولاد نو منڈیاں نو روکدا سیٹا نہ پیا کرو کینسر ہون دا خطرہ ہے سیلسا نہ پیا کرو انی بیماری ہے جگر تباہ ہو جاندا ہے پھیپھڑے خراب ہو جاندے تے آ منڈیاں دے سامنے بیٹھ کے دو دو ڈبیاں اکو وارا پھوک جاندا ہے وہ آندا تیرے نہیں خراب ہوندے تے ساڈے بہتے خراب ہوندے نے. پہلا آپ نیکی والے پاسے آئے گا تے پھر اولاد نیکی والا آئے گی. اولاد دی تربیت واسطے پہلا ضروری ہے اپنی تربیت کیتی جائے. آپ مسجد وال آئے گا تے اولاد مسجد دا دروازہ ویکھے گے میرے بھائی میرے برادر پھر اللہ ذوالجلال دے خلیل دعا کر دینے ربنا لیقیم الصلاۃ اللہ انہاں نوں نمازی رکھی فاجعل افئدۃ من الناس ہوں اگے جا کے دعا کیتی ہے کی وارزقهم من الثمرات وارزقهم من الثمرات. سبحان اللہ او ماں باپ اپنی اولاد واسطے فائدہ ہی سوچتے نے بھلا ہی سوچتے نے اور خلیل اللہ علیہ السلام نے کتنی فراست نال کڈی بہترین دعا کیتی ہے. اے پتہ سی بھی پہاڑی پہاڑ نے کتھے لابا لاندے رہن گے کنکاں بڑھدے رہن گے مونجی ایتھے نہیں اگنی تے دعا ہی عجیب کر چھڈی ہے وارزقهم من الثمرات اللہ انہاں نوں رزق پھلاں دا دئیں انہاں نوں رزق پھلاں دا دئیں. جاؤ اللہ تہانوں ساریاں نوں مکے لے جائے. اللہ دی قسم ہے صبح دا سورج بعد وچ چڑھدا خلیل دی دعا دی برکت نال پوری دنیا دا پھل مکے دی منڈی وچ پہلا اکٹھا ہو جاندا ہے. اے باپ دی دعا دا نتیجہ مابیاں واسطے چاہیدہ کہ اولاد لئی دعا جدو کرن چنگی کر جدو کرن چنگے. نبی علیہ السلام نے فرمایا اپنی اولاد واسطے چنگے الفاظ زبان تو ادا کریا کرو. پتا نہیں ہوندا کیڑے ویلے زبان تو نکلے الفاظ رب پورے فرما دے دے. ساڈیاں کئی بیبیاں بہناں دی عادت ہوندی ہے غصے چ آ کے وے ٹٹ پینے آ وے اونتریا تیرا جاندے ہی ایکسیڈنٹ ہوئے تیرا جنازہ ہی اٹھے
میری یہ بہنے ویکھی کتے زبان تو نکلے الفاظ تیری زندگی دا پچھتاوا نہ بن۔ نبی علیہ السلام نے منع فرمایا اپنی اولاد واسطے زبان تو جدوں الفاظ ادا کرو چنگے ادا کریا کرو، اولاد نوں بد دعا نہ دیا کرو۔ اور ماپیاں دی زبان تو نکلے الفاظ واقعی ادا نہیں۔ ایک واقعہ شیخ صاحب سے متعلق آندے نے انہاں آپ بھی سنایا، شاید اخبارات دے اندر بھی چھپیا کہ ایک نوجوان درس دین تو بعد نا شیخ صاحب نے یا دوران درس اپنا واقعہ آپ بیان فرمایا، فرمان لگے ایک نوجوان بچہ عمر چھوٹی جنی ہے، عمر تھوڑی جئی ہے، شرارتی بچہ بڑا، ذہین بھی بڑا شرارتی بھی بڑا، گھر دے اندر غربت بھی ہے زیادہ، وافر مقدار دے اندر مال و دولت دنیا دا سیم و زر بھی نہیں، عام ایک سفید پوش طبقے دا کرانا ہے، غربت دا کرانا ہے، گھر دے اندر مہمان آئے، مہمان واسطے کھانا پک کے تیار ہویا، سبحان اللہ، کھانا پکیا، ہانڈی پک گئی ہے، کھانا پک کے تیار ہویا، مہمان دسترخوان تے آ کے بیٹھ گئے، او بچہ شرارتی بڑا، ذہین بھی بڑا، کھیلدا کھیلدا باہروں آیا، ہانڈی دا ڈھکن چکیا تے وچ مٹی دی چونڈی باز دی۔ ہوں ایمان دسو بھائی کرانا بھی انج دا ہی ہوے، سفید پوچیا ہوے تے مہمان، چلو سب تو وڈی گل مہمان کھان واسطے بیٹھے ہون تے بچہ اگے انج دی شرارت کرے کڈا غصہ ماں نو چڑھدا اے، او تے واقعی جو زبان تے آئے کہہ سکدی اے تے کہہ چھڑدیاں نے، بچہ آیا کھیلدا شرارت سوجے، ہانڈی دا ڈھکن چکیا وچ مٹی دی چونڈی لیا سوٹے، ماں پریشان ہو گئی، غصہ بڑا چڑھیا، آندی اے وے جا تینوں اللہ کعبے دا امام بنا دے، غصے وچ بھی چنگے الفاظ میری او ماں، غصے وچ بھی چنگے الفاظ ماں اپنی زبان تو کڈیا کر، ماں نو غصہ بڑا چڑھیا، اے نہیں آکھیا دفع ہو جا ٹٹ پینے مر جانے، اے نہیں آکھیا، غصے جاندی اے وے جا تینو اللہ کعبے دا امام بنائے، واہ میرے مالکاں، پتہ نہیں کیڑے ویلے ماں دے منہ الفاظ نکلے، اللہ نے اس پتر نو کعبے دا امام بنا دیتا۔ تے شیخ صاحب فرماندے نے او میں عبد الرحمان سدیس، شیخ عبد الرحمان سدیس جدی آواز پوری دنیا تے گونج رہی ہے، قرآن پڑھتا تے سینے ٹھنڈ پاندا، آندے نے شاید میری ماں دی بد دعا دا اثر ہے، اللہ نے مینوں کعبے دا امام بنا دیتا ہے۔ اس واسطے میرے بھائی اولاد ماپیاں نوں پیاری بڑی ہوندی ہے، اولاد نال محبت بڑی ہوندی ہے، اللہ نے اولاد دا پیار ہی کچھ عجیب رکھ چھڈیا ہے، اور تسی دور نہ جاؤ، میری تواڈی تے گل ہی نہیں، میرے تے تواڈے پاک پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم، کائنات امام علیہ السلام دی حالت کیفیت جناب حسن تے جناب حسین رضی اللہ تعالی عنہما، عمراں تھوڑیاں تھوڑیاں چھوٹے چھوٹے بچے نے، حدیث پاک دے اندر موجود سرخ رنگ دے چپے انہاں نے پہنے ہوئے نے، مسجد دے اندر داخل ہوئے، مجمع دی کثرت وجہ تو کدی سجے ڈگ دے نے کدی کھبے ڈگ دے نے، کدی سجے ڈگ دے نے کدی کھبے ڈگ دے نے، تے میرے آقا علیہ السلام منبر تو تھلے اترے، اگوں دی جا کے اپنے نوازیاں نو ایک نو سجے موڈے نہ لا لیا، ایک نو کھبے موڈے نہ لگا لیا، آقا دوبارہ منبر تے تشریف لے آئے تے نال فرماندے نے سات قرآن نے انما اموالکم و اولادکم فتنہ، مال تے اولاد دنیا دے اندر بات
دفعہ فتنہ بھی بن جاندا ہے میرے بھائی میرے برادر اولاد دا پیار اللہ نے عجیب رکھیا حضرت داؤد علیہ السلام تو سلام دی عدالت دے اندر ایک کیس آیا اور کیس بھی بڑا عجیب ہے دو بیبیاں جنگل دے اندر اپنے کھیتاں چ کام کاج کر دیا نے پیاں اپنے بچے دوواں نے الگ ایک جگہ لٹائے نے جنگل سینا اجاڑ بیابان سے ایک درندہ آیا ایک بیبی دا بچہ اٹھا کے لے گیا تے جدا اٹھا کے لے گیا نا او بیچاری درویش جی ایویں بس صوفی جی وہ بہت ہی گل بات بھی نہیں آوندی تے جدا اٹھا کے لے گیا سی او بڑی چاتر تے بڑی ہوشیار تے بڑی چلاک انہیں آکھیا اے منڈا تیرا تے بگیار چکے لے گیا اے میرا انہیں نہیں میرا منڈا انہیں نہیں تیرا تے بگیار چکے لے گیا درندہ لے گیا اے میرا گل ودی ودی جناب داؤدی عدالت تک کیس جا پہنچیا اللہ دے پیارے نبی نے ظاہری دلائل ویکھنے نے ظاہری دلائل تے نظر رکھنی ہے اودی روشنی اندر فیصلہ کرنا اور یہ بڑی چاتر بڑی چلاو جنوں آندے نا تارے لانی ہیں بڑی چاتر تے بڑی ہوشیار انہیں جناب داؤد نو مطمئن کر لیا یہ منڈا میرا ہے مگر آڑے دا بچہ چوکے لے گیا حضرت داؤد علیہ السلام نے ظاہری حالات ویکھے جیدا نہیں سی منڈا اودے حوالے کر دیتا دوویں باہر نکلیاں تے جیدا اصل ہے سی نا مل دوجی نو گیا اکھاں جو آنسو رون دیے بھئی سامنے جناب سلیمان تشریف لیا رہے نے بی بی خیری ہے کہنے لگی سلیمان ہونا کیے تیرے ابو جی نے فیصلہ کر دیتا پتر میرا مینو بہتیاں گلہ نہیں ہوں دیاں انہیں میرے پتر تے قبضہ کر لیا چاتر بڑی ہوشیار بڑی ہے تیرے ابو نے ظاہری چیزاں دیکھیا میں فیصلہ ہو دے ہاتھ ویچ کر دیتا فرمایا آؤ واپس چلنے ہیں ابا جی نہ گل کر لینے ہیں واپس چلے گئے ابا جی اے فیصلہ تساں فرمایا ہاں جی میں کیتا ہے ابا جی اگر مینو یہ اجازت دیو تے میں اس فیصلے تے نظر ثانی کر دیا فرمایا کوئی عرض نہیں دوواں نو بلا لیا بچہ بھی بلا لیا فرمان لگے میں فیصلہ کرن لگا جی کرو جیدا نہیں سی نا جیدا نہیں سی انہوں فرمان لگے میں فیصلہ کرن لگا جی کرو فیصلہ آپ نے چھری منگوائی فرمان لگے بھی انہوں ادھا ادھا کر دینے ہیں ادھا توں لے جا تے ادھا انہوں دے دے حوصلہ دل رکھے آپ فرماندے نے بی بی میں فیصلہ کرن لگا اے چھری اے بچائے اینو ادھیاں ادھیاں کر دینا وام ادھا توں لے جا ادھا اونوں دے دینے ماں سی نا ماں تے کہن لگی بے سلیمان اے نا ظلم کریں میں اپنے دعوے تو دست بردار ہنیاں منڈا اینوں دے دے کدی لنگ دیاں ٹپ دیاں پتر دا منہ تے ویکھ لیا کرن اینو ہی دے دے میں اپنے دعوے تو دست بردار ہنیاں لنگ دیاں کتے گلی بازار جیوندا تے ہوئے گا نا لنگ دیاں کدی پتر دی کان ویکھ لا کرانگے اپنے بیٹے دا چہرہ تک لیا کرانگے یعنی اولاد دا اللہ نے عجیب پیار ماپیاں دے دلاں چ پاتا عجیب محبتاں پیدا فرما دتیاں نے اس واسطے میرے بھائیوں اولاد دا سوال اللہ بولو جدوں سوال کرو نیک اولاد دا سوال کریا کرو اور ویکھ لے جناب خلیل علیہ السلام نے اولاد منگی کی رب حبلی من الصالحین نیک اولاد میں نا نیک اولاد دنیا دے اندر وے ماپیاں واسطے فائدہ مند پتا جے کس طرح بچہ قرآن دا قاری بن گیا بچہ قرآن دا حافظ بن گیا بچہ
بچہ دین دا عالم بن گیا ہے ویکھ ماپیاں دی عزت دا رب کیویں ودھاندے نے اے بچہ قرآن دا قاری ہے مصلی رسول تے کھلو کے قرآن پڑھدا نماز تراوی اندر قرآن سناندا ہے لوگ تعریفاں کر دے تھک دے نہیں اج 29 دنہ دے اندر اے سارا قرآن نماز تراوی دے اندر سنا دیتا ہے اج قرآن مکمل ہویا سلام پھیر کے بیٹھے نے منڈے نو گھٹ لوکی مل دے نے تے ایدے ابے نو مل کے بہتیاں مبارکاں دیندے نے ابے نو بھاویں الفو بے نہ ہوندی ہوے مبارکاں ابو نو ملدیاں نے پیاں مبارکاں امی نو ملدیاں نے پیاں مبارکاں بھیناں تے بھراواں نو ملدیاں نے پیاں کیوں اس واسطے کہ پتر نے قرآن دا حافظ بیٹا قرآن دا قاری ہے قرآن سونا پڑھدا ہے پتر عزت پیو دی ہون رہی ہے اللہ اللہ بیٹا دین دا عالم بن گیا ممبر رسول تے کھڑا واعظ کردا خطاب کردا اللہ دا قرآن بیان کردا پیارے پیغمبر دی سنت دا تذکرہ کردا لوگاں دے لوگ کدا بیٹا کینوں اللہ نے ایسا فرزانہ عطا فرمایا جنوں اللہ نے اینیاں عزتاں تے عظمتاں عطا کی جیڑا قرآن سنان والا او دی عزت ہے ہی ہے اللہ اے دے ماپیاں نو لوکاں دیاں نظراں دے اندر با عزت تے با وقار بنا دے اور میرے بھائی میرے برادر سدا دنیا تے بہ نہیں رہنا سدا دنیا تے رہنا نہیں مر سارے جانا پر نیک اولاد ہوئے نا اولاد دنیا دے اندر بھی تیرے واسطے فائدہ مند نیک اولاد دنیا دے اندر بھی فائدہ مند ہوئے گی اللہ اللہ باپ فوت ہو گیا اولاد چنگی ہوئے نا تے او اعلان کران دے پھر دے جنازے دے موقع تے اچھا بھی ساڑے باپ نے کسے کولوں کوئی قرض دینا ہوئے لینا ہوئے او ساڑے نا رابطہ کرو کیسے میں ساڑے باپ دے سر تے کوئی قرض نہ رہ جائے ساڑے باپ واسطے دنیا دے اندر تے جو ہے اسی گزر گیا قبر چ پریشانی نہ ہوئے میدان حشر میں چلا دے دربار چ پریشان نہ ہوئے لوکاں کول پوچھ دے پھر دے ساڑے باپ نے کسے دا قرضہ تے نہیں دینا آکے اسی او دا قرضہ ادا کر دئیے اے نیک اولاد ہے تے جے بری ہوئے وہ نے تیرے ابے نے ساڑے پیسے دینے انہیں ہاو قبر پہی جے جاؤ پوٹ لو جاؤ نیک اولاد دا دنیا دے اور اونا پتران واسطے بعض اوقات بندہ کنے کھیکن کردا ہے پاپڑ ویلدا ہے اللہ دیاں نا فرمانیاں کرن تو وی گریز نہیں کردا میرے بھائی میرے برادر اساں اپنی سوچ تے ذہن نال پتران جیون دے جینا ساریاں دکانا منڈیاں دے نالا دیو کارخانے منڈیاں دے نالا کیوں ساڑے مرن تو بعد تکے نال بچوں کڑیاں نہیں سال آ جانا اے سونے آپ پتران دی محبت اندر ویکھی کتے اپنی قبر نہ کالی کر جائیں بیٹیاں دی محبت اندر ویکھی کتے اپنی آخرت برباد نہ کر جائیں جے بیٹا تیرا حصہ او دا تے نال تیری بیٹی دا حق تے حصہ وی ہے دنیا دے اندر بھی جواب دے ہونے اللہ دے دربار اندر بھی تینوں مینوں جواب دینا پینا ہے اپنے پتراں دی محبت وچ آ کے ساریاں جائیداداں بیٹیاں دے نام کروا دیتیاں ایک دوست نے بڑی گل سنائی کہن ایک باپ دے نا چار بیٹے نے تے پانچ پانچ مربے پتران دے نا زمین لوا دی تھی اکو تھی چار بیٹے تے ایک بیٹی
چار چار پتران دے نام پانچ پانچ مربع زمین کادے واسطے بھی میرے مرن تو بعد کتے تیوے جے حصے دار نہ بن جائے زمین تا کتے لمبے چلی جائے مرضیاں رب دیاں اے آپ فوت ہو گیا جنازہ تیار ہویا صفاں بن گئیاں امام صاحب مصلے تے آگے کھلوتے نے مجمع جو ایک بندہ مجمع چیردا آیا کہن لگا انہیں میرا 20 لاکھ روپیہ دینا میں اودوں تک جنازہ نہیں پڑھان دینا جب تک میرے پیسے دا انتظام نہ کر دیو رولا پہ گیا پر جنہ پتران دینا پانچ پانچ مربع زمین لگائی سے اور نہ مول بیٹے آتے ایدھر ٹر گیا کسے نے مول بیٹے آتے ایدھر چلے گیا مجمع بکھر گیا لوگ پریشان نے خبران کار تک بھی پہنچیاں بیٹی نے سر تے چادر اوڑے آکے جنازگاہ دے اندر کہن لگی کون ہے جن نے میرے باپ کو لو پیسے لینے نے لو جی فلاں بندہ ہے بیٹی نے اپنے مکان دیاں چابیاں او دے حوالے کی دیاں کہن لگی میرا مکان ویچ کے اپنے پیسے پورے کر لے میرے پیو دا جنازہ خراب نہ کری جنہاں اپنے حق تو ہی محروم کرنا ہے آخر کام بھی تے ایک ہو جائیں نیک اولاداں آندیاں نے اس واسطے میرے بھائی اولاد نیک ہوئے مرن دے بعد اساں تے قبراں چ جانا او کدی تے ساڈے واسطے ہاتھ چوکے آکھن گے ربنا اغفر لی والدیا اللہ مینوں بھی معاف کر دے میرے ماں بھی معاف فرما دے اس واسطے اولاد اللہ کولو منگے تے نیک اولاد منگیا کر اور پھر اگر اللہ جل جلال اولاد دی نعمت عطا فرما دے بے تے پھر اس اولاد دی تربیت قرآن و سنت دے مطابق کریا کر اگر اولاد نو اللہ دے قرآن نال مصطفیٰ دی سنت دے حدیث اور آپ دے فرمان نال اگر اونا دا تعلق دے ناتا جوڑن دے انسان کامیاب ہو جائے میں سمجھنا پھر دنیا دے اندر بھی عزت ملے گی کل قیامت دے دن اللہ دے دربار اندر بھی عظمت نصیب ہوئے گی اس واسطے آئیے اپنی اولاداں نوں دین والے قرآن والے سنت مصطفیٰ والے پاسے لگائیے انشاءاللہ دنیا آخرت اللہ بہتر فرما دیں گے اللہ کولو دعا ہے اللہ منو توانوں قرآن و سنت نوں سمجھ کے عمل دی توفیق عطا فرمائے سبحانک اللہم و بحمدک اشہدو اللہ الہ الا انت استغفرک